رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الکونین رسول الثقلین امام القبلتین سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستوں اور بزرگوں، ادھی رات تقریباً ہو چلی تو انہوں قرآن سندیاں اللہ کریم اگے دعا ہے کہ اللہ اج دی رات لکھے لا لوے۔ حضرت حافظ صاحب دا تسی بیان سنیا ہے، انہاں دی طبیعت خراب ہے، تسی سارے ولی اللہ جمع ہوئے ہو، میں انشاءاللہ امید کرنا کہ سارے دعا کرو گے اللہ حافظ صاحب نو شفا عطا فرمان گے، اللہ حضرت حافظ صاحب نو جلدی تو جلدی شفا عطا فرما۔ اور میرے تو بعد انشاءاللہ شیر اسلام مولانا منظور احمد صاحب دا بیان ہوئے گا، کیونکہ کافی ٹائم ہو چکے ہیں، میں تو صرف ان حاضری لواں گا، انشاءاللہ پھر کدی موقع ملیا نا تے پھر کچھ عرض کراں گا۔ اللہ پاک میری حاضری اور تساں دوستاں دی تشریف آوری اپنی بارگاہ چ منظور فرمائے، اور انشاءاللہ مینوں یہ امید ہے کہ اج دی رات اللہ ضرور قبول فرمائے گا انشاءاللہ۔ اس واسطے اللہ دے قرآن واسطے، مدینے والی سرکار دے فرمان واسطے کچھ وقت لگ جائے، معمولی بات نہیں۔ علامہ منصری نے اب ترغیب چ لکھا ہے، کائنات دے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک جنازہ آیا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی ہو جلالی طبیعت دے آدمی سن، کہندے نے لا تصلی علیہ انہ راجل الفاجر اور فاسق، سونیا اے دی نماز جنازہ نہ پڑھو، اے بندہ گنہگار ہے۔ میں صدقے جاواں اس نبی تو، ساڈیاں نظراں لوکاں دیاں کمزوریاں ولے، لیکن میرے مصطفیٰ دی نظر لوکاں دیاں نیکیاں ولے ہویا کرتی سی۔ آپ نے فرمایا اے دی کسی نو کوئی نیکی یاد ہے؟ ایک صحابی کہنے لگا انہ حرس لیلۃ فی سبیل اللہ، سونیا اے دی ایک رات اللہ دے دین واسطے لگی ہے، اینے اسلامی فوج دا پہرا دیتا سی، دشمن دا تیر اسلامی لشکر والے نہیں سی آن دیتا، جگہ دے پیر نے دی نماز جنازہ پڑھائی اور قبر چ لادی لا کے نا تے مٹی پا کے آپ فرماندے نے اے مرنے والے آج جننے لوگ جمع ہوئے ہیں نا انہاں نے سمجھے ہیں انکا من اہل النار، تو جہنمی ہے، اللہ نے تینوں معاف نہیں کرنا، لیکن میں رب دا سچا نبی اللہ والوں ہو کے بول رہے ہیں، اللہ نے وہ تیری رات لیکھے لا کے تے ساری زندگی دے گناہ معاف فرما دیتے جائے۔ دعا کرو اللہ اج دی رات لیکھے لا لے، اے نہ ہوئے کہ صبح دی جماعت نہ سانو نصیب ہوئے تے نہ تانوں نصیب ہوئے، انج تے نہیں نا۔
اور لطف تے تاں ہے نا بھی جب صاحب ہمیں ساری رات سنو تے اذان ہو جائے تے پھر نماز بھی پڑھو، تے جب گھر والے اٹھان اٹھ کے نماز پڑھ تے اگوں تو آ کے ساری رات جلسہ نہیں سنیا تے پھر گل نہیں بننی۔ اللہ پاک جماعت نال نماز نصیب فرمائے۔ مینو دوستاں نے موضوع دیتا ہے کہ صحابہ کرام دی شان دے متعلق کچھ دسنا ہے۔ اور دوستو جس طرح آمنہ دا لال سارے انبیاء دا سردار ہے نا، ساری کائنات تو افضل تے اعلی ہے، اسی طرح ہی جنہاں نے میرے مصطفیٰ نو ایمان نال تکیا ہے وہ سارے جہان تو افضل نے۔ جویں نبی نبیاں دا امام ہے ایویں میرے نبی دے صحابہ پوری امت دے امام نے۔ اور صحابی اس شخص نو کہندے نے جن نے آمنہ دے لال نو ایمان نال ملاقات ہوئی ہے، ایمان نال ویکھیا ہے، میرے مصطفیٰ نو دیکھیا ہے، ایمان نال ملاقات ہو گئی ہے، اس انسان نو صحابی کہندے نے۔ اور او دے بارے قرآن نے سرٹیفکیٹ دیتا ہے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے سونیا انہاں تے میں راضی ہاں تے اے میرے تے راضی نے۔ جے میری کسے جماعت ویکھنی ہے تے میرے محمد دے یاراں نو ویکھ لو۔ تے کتے اللہ کی فرماندے نے؟ اللہ پاک فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب انہاں دنیا جہان والیاں نو دس دیو جے تے انہاں دا ایمان میرے نبی دے صحابیاں ورگا ہویا تے میں قبول کر لواں گا، تے جے ایمان صحابہ ورگا نہیں ہوئے گا تے اللہ دے نے میں کسے دا ایمان قبول ہی نہیں کرنا۔ تے کتے اللہ کی فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اور ادنا جہاں میرے مصطفیٰ دا صحابی وہ دی کنی شان ہے۔ حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھا ہے ایک دن آمنہ دے لال کسے پروگرام تے جا رہا سن، سامنے ایک آدمی ڈاچی تے آندا ہویا نظر آیا۔ اے میرے مصطفیٰ دے صحابہ دے کول پہنچیا، آ کے کہندا ہے تواڈے چ رب دا نبی کیڑا ہے، آمنہ دا لال کیڑا ہے؟ صحابہ کرام نے دسیا اے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے میرے مصطفیٰ دے سامنے آ کے کلمہ پڑھ کے مسلمان بن جاندہ ہے۔ آپ فرماندے نے بھئی تم مسجد نبوی چ چلا جا، اوتھے صحابہ دی جماعت موجود ہے، جا کے دین سیکھ لے۔ اے کہندا سونیا مینوں بھی جلدی ہے، میرے کول اینا ٹائم نہیں، ضروری باتاں مینوں سمجھا دیو۔ اللہ دے پیغمبر نے ضروری چیزاں سمجھا دتیاں۔ اے واپس جا رہا ہے، اے دی ڈاچی دا پیر ایک جنگلی چوہے دی کھڈ وچ پھس جاندا ہے، اے ڈاچی ڈگ پیندی ہے۔ اے صحابی نواں صحابی ڈاچی تو زمین تے ڈگ پیندا ہے۔ آمنہ دے لال فرماندے نے اوے میرا عمر پتہ کرو اے صحابی دا کی حال ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ جاندے نے، جا کے دیکھتے نے صحابی دا من کا ٹوٹ گیا ہے تے کہندے نے سونیا تہاڈا نواں صحابی رب کولے پہنچ چکیا ہے، اے تے فوت ہو گیا ہے۔ آمنہ دے لال فرماندے نے میرے صحابیو میرے صحابی نو اٹھا لو۔ صحابہ اٹھا کے لے جا رہے نے، جگاں دے پیر بھی نال جا رہے نے۔ اللہ دے پاک پیغمبر اپنی انگلیاں تے چل رہے نے، پورا پیر زمین تے نہیں رکھ رہا۔ صحابہ پوچھتے نے سونیا پورا پیر زمین تے کیوں نہیں رکھ رہے ہو؟ آپ فرماندے نے میرے صحابی دے جنازے دے نال اللہ نے اینے فرشتے نازل فرمائے نے کہ میں پورا پیر رکھن لی جگہ نہیں مل رہی۔
اجے تھوڑی دیر ایمان لیا ہے، تھوڑی دیر میرے مصطفیٰ نو دیکھے ہے، اللہ نے جنت دے ٹکٹ عطا فرما دیتے. اور میرے بھائی خیبر قلعہ خیبر فتح ہو رہا ہے، ایک کالے جا رنگ دا غلام میرے کپڑیاں والا ٹوٹی جتی والا جہدے کولوں بدبو آ رہی سی، اے میرے مصطفیٰ دے کولے آیا، آ کے کہندا سونیا اگر میں بھی مسلمان ہوا کی خیال ہے اللہ مینوں بھی جنت دے دے گا، میرے جا کالے رنگ دے انسان نو اللہ جنت دے دے گا. آپ فرماندے نے ذرا مسلمان ہوتے صحیح، اے مسلمان ہوندا ہے کہندا سونیا تسی لڑ رہے ہو جہاد کر رہے ہو، میرا بھی جی کردا میں بھی لڑاں تے بکریاں کتے سٹاں. فرمایا بکریاں دے منہ تے مار، اپنے مالک دے گھر چلیاں جان گیاں. اے صحابی کلمہ پڑھ کے تلوار پھڑ کے لڑ رہا ہے اور لڑدیاں لڑدیاں شہید ہو گیا ہے. جگاں دے پیر اے دے ولے ویکھ دے نے اے صحابی شہید ہویا پیا ہے، آپ ویکھ کے منہ پرے کر لیندے نے. صحابہ نے سمجھا پتہ نہیں کی گل ہے. آپ فرماندے نے میرے صحابیو پتہ جے کی گل ہے، اصل چ گل ہے اے میرا صحابی نہ تینے قرآن ہی پڑھیا نہ نماز ہی پڑھی ہے نہ زکات ہی دیتی ہے نہ حج ہی کیتی ہے، لیکن جدوں شہید ہویا ہے میں ویکھیا ہے جنت دیاں دو حوراں دے منہ تو مٹی صاف کر رہیاں نے. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. میں دسا میرے نبی دے صحابہ کیسے نے. اللہ دے پاک پیغمبر سن 9 ہجریے میرے نبی ممبر تے تشریف فرمانے. ممبر تے میرا نبی بیٹھا ہے، نمازیاں دے نال مسجد بھری ہوئی ہے. آپ فرماندے نے اوے میرے صحابیو مینوں پتہ چلیا ہے رومی حملہ کرن لگے نے، اج انہاں دے مقابلے بھی تیار ہو جاؤ. اگے تے کتے میرا نبی جاندا سی تے اشارے کنایا نال گل کردا سی، اج میرے نبی نے سیدھیاں لفظاں چ گل کیتی ہے. آپ فرماندے نے مینوں چندے دی بھی لوڑ ہے، تسی بھی سارے پرتی ہو جاؤ. میرے نبی ممبر تے بیٹھ کے اج اپیل کردے نے، آواز دیندے نے اوے میرے صحابیو مینوں چندے دی لوڑ ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ٹوٹ کے پہ جاندے نے. میرے نبی دا دورا داماد عثمان کھڑا ہو جاندا ہے، کہندا سونیا چندے دی لوڑ پہ گئی ہے. آپ فرماندے نے ہاں ہاں. عثمان کہندے نے سونیا میرا 100 اونٹ لکھ لو. اور کتوں میں لب کے لے آواں ایسے صحابہ. اللہ نے قرآن چاہت نازل فرمائی وَمَن يُقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا، اور کیڑا کیڑا رب نو قرضہ دے گا. ابو دہدا انصاری صحابی میرے نبی نو آ کے آندا سونیا اج رب نے قرضہ منگیا. آپ فرماندے نے ہاں. کہندا حضرت میرے فلاں باغ دا پتہ جے نا. آپ فرماندے نے ہاں. کہندے نے گواہ ہو جاؤ سارا باغ ہی قرضے چ دے دیتا ہے. تے کیسا ایمان ہے. ابو دہدا اپنے گھر چلے جاندے نے تے باغ بھی بڑا قیمتی باغ ہے، کوٹھی نما باغ ہے، سارا رب نو قرضے چ دے دیتا ہے. تے باہر بننے تے کھلو کے وٹ تے کھلو کے آواز دیندے نے نی امے دہدا بچیاں نو باہوں پھڑ کے لایا، کوئی چھنی کولی نہیں پکڑنی، کوئی منجی جلی نہیں پکڑنی، بچیاں دیاں انگلیاں پھڑ کے باہر لایا. بیوی آندی ہے وے ابو دہدا تینوں کی ہویا ہے. ابو دہدا کہندے نے نی امے دادا میں سارا باغ رب نو قرضے چ دے دیتا ہے. تے جے ہونا لی پی ہوندی نیانے پھڑ پھر میں بھی چلی ہوں. امے دادا دی ابو دادا بڑا چنگا رب نے سودا کیتا ہی. اور میرے بھائی صحابہ سن، صحابیات سن. آ ویکھ لے اللہ دے نبی فرماندے نے اج مینوں چندے دی لوڑ ہے. عثمان کہندے نے سونیا میرے کلے دا 100 اونٹ لکھ لو. آپ فرماندے نے عثمان چندہ تے مینوں اور چاہیدا ہے. عثمان آندے نے سونیا میرا 200 اونٹ اور لکھ لو. آپ فرماندے نے عثمان اجے مینوں چندہ اور چاہیدا ہے. عثمان کہندے نے سونیا 300 ہور لکھ لو. آپ فرماندے نے عثمان چندہ تے مینوں اور چاہیدا ہے. میرے نبی دا دورا دماد عثمان کہندا سونیا میرے کلے دا 900 اونٹ لکھ لو. کلے عثمان دا 900 اونٹ. آپ فرماندے نے عثمان چندہ تے اور چاہیدا ہے. میرے نبی دا دورا دماد عثمان آندا ہے سونیا میرا 100 گھوڑا بھی لکھ لو.
میرے نبی آندے نے عثمان چندہ تے اور چاہیدا ہے، حضرت عثمان غنی اپنے گھر چلے جاندے نے، اپنی چولی دے اندر 5.5 کلو سونے دے سکے پا لیندے نے، آ کے میرے نبی منبر تے تشریف فرما نے، انج کر کے میرے نبی دی گود دے اندر اے سکے پلٹ دیندے نے، میرے نبی انج کر کے انہاں سکیاں نو کدی تاں کردے نے کدی تھلے کردے نے، کدی تاں کردے نے کدی تھلے کردے نے، تے نبوت والی زبان تو فرماندے نے ما ذرا عثمان ما عمل بعد اليوم، ما ذرا عثمان ما عمل بعد اليوم، ما ذرا عثمان ما عمل بعد اليوم، اج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے تے تاں بھی جنتی ہے۔ صبح دیاں بانگا ہو جاندیاں نے، میرے نبی صبح تک ہی کہندے رہندے نے ما ذرا عثمان ما عمل بعد اليوم، اے کنا قیمتی عثمان ہے۔ آ ویکھ لے عبداللہ بن ابی رئیس المنافقین، منافقاں دا سرگنا، اے مرن لگیا ہے، اپنے بیٹے نو آندا ہے اپنے نبی نو آکھی میری نماز جنازہ پڑھا ہے، اللہ دے نبی نو اس منافق دا پتر جا کے آندا ہے سونیا میرے بابے دا جنازہ پڑھایو، اتوں آواز آندی میرے نبی جے 70 وار بھی جنازہ پڑھائیں تے میں معاف کوئی نہیں کرنا۔ اللہ دے نبی دیاں رحیمیاں کریمیاں اینیاں نے، آندے نے اللہ تسی 17 دی قید لا دیتی ہے، میں 72 وار پڑھا دینا۔ او میرا نبی اس منافق دا جنازہ 72 وار پڑھان لی تیار ہے، لیکن ایک جنازہ ایسا ہوندا ہے سامنے جنازہ پیا ہے، صفاں درست ہو جاندیاں نے، اللہ دے نبی نو تھوڑا جہا شک جہا پی گیا، آپ فرماندے نے میرے صحابیو ذرا دسیو تے صحیح اے جنازہ کیتا ہے؟ آگ لگے سونیا اے فلانا بندہ فلانے دا بیٹا ہے، او دا جنازہ ہے۔ آمنہ دے لال فرماندے نے اے تے او بندہ ہے جڑا میرے عثمان نو گالیاں دیندا سی جاؤ لے جاؤ محمد دا جنازہ نہیں پڑے گا۔ منافق دا جنازہ میرا مصطفیٰ پڑھان لی تیار ہے، لیکن عثمان دے دشمن دا جنازہ میرا محمد نہیں پڑھان لی تیار۔ دوجے پاسے سیدنا عمر فاروق سوچ رہے نے ہر ویلے ابو بکر دا نمبر پہلا بندا ہے، اج پتے لگن گے میں ودنا کہ ابو بکر ودے نے۔ حضرت عمر اچے لمے نوجوان وڈی ساری پانڈ چکی ہے تے مسجد نبوی چا جاندے نے، میرے ابو بکر نے تھوڑا جنہ سامان پایا ہے مگر پیچھے سٹیا ہے، اے بھی مسجد چا جاندے نے۔ آپ فرماندے نے اوے میرا ابو بکر تو کی لے آیا ہے، میرا عمر تو کی لے آیا ہے؟ اجے باتاں ہو رہی سن، اسمان تو جبریل آ جاندا ہے، جبریل آندا ہے، میرے نبی دیکھدے نے جبریل نے پوری گل چ پہنی ہے، سادہ جا لباس پہنیا ہے۔ آپ فرماندے نے اوے جبریل کی گل ہے سادہ لباس پہنے آئی، تیرا نوری لباس کتھے وے؟ جبریل آندے نے سونیا ادھر یارے غار والے تے ویکھو اونے سب کچھ ویچ کے تانوں چندے تے جمع کرا دیتا ہے۔ اللہ نے جدوں چاتی پائی ہے ابو بکر والے، اللہ نے مینوں فرمایا جبریل تو بھی ابو بکر ورگا لباس پہن لے، سارے فرشتیاں چ اعلان کر دے جب تک میرے ابو بکر دا لباس ایو جائے سارے دا لباس ہی انج دا ہونا چاہیے۔ سانو پھر کہن دیو نا اور ہر چمن چمن ہر کلی کلی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، صدیق عمر عثمان علی ہیں کہ نہیں؟ اور ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، صدیق عمر عثمان علی۔ اور ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر، اور جیڑا پھر گیا نبی نال گلی گلی۔ دیکھو نا ہر سفر میرے مصطفیٰ دا ابو بکر نال ہے، ہر جگہ تے میرا ابو بکر میرے نال ہے۔
माशाअल्लाह पिछे शेरे पंजाब आए बैठे ने अजे पता नहीं मैं किन्ने घंटे लाने ने मौलाना मोहम्मद शरीफ मुजाहिदे अहले हदीस और दोस्तों नबी दी जिंदगी का कोई ऐसा सफर नहीं जिथे अबू बकर नाल नहीं मक्के नाल है मदीने नाल है और बदर च नाल है ओहद च नाल है खंदक च नाल है हर जगह ते नाल है और दोस्तों दुनिया च नाल है कब्र च नाल है हशर च नाल है और जन्नत च भी नाल ही होएगा अबू बकर सिद्दीक मेरे मुस्तफा दे नाल ही जन्नत च होएगा आमना दे लाल नूं कहना पिया जिन्ने भी मेरे ते एहसान कीता है मैं ओदी नेकी दा बदला चुका चुकिया वां पर अबू बकर दियां नेकियां दे बदले मैं नहीं दे सकिया एदे बदले दे सकेगा ते अल्लाह जुल जलाल वाली कराम ही देवेगा और अगर मवाजना करना चाहे ना ते मेरे दोस्त 70 चक दा नाम 70 चक दे रहन वाले हो ते गिरदो ने वाह तो आने वाले हो अगर तुम मवाजना करना चाहे मैं अल्लाह की कसम खा के कहना हजरत अली करम अल्लाह वजह ने हजरत अली ने नबी पाक को लिया ही लिया है और मेरे सिद्दीक ने दिता ही दिता है वैसे तो बहाना वाह साह लैन का पर मैनू अगली गल भुल जाती देखो ना बेटी सिद्दीक ने दी अम्मा आयशा मेरे मुस्तफा दे निकाह च ते मेरे नबी को बेटी अली ने हजरत फातिमा लई सामान माल अबू बकर सिद्दीक ने खर्च किया और माल अली ने मेरे मुहम्मद को लिया इस वास्ते कहना पैंदा है फरमांदे ने एक मेरे नबी दा हम सफर सोना ऐशा दा बाबा अबू बकर कैसा अबू बकर जदों खलीफा बने हुक्मरान बने हजरत उमर फरमांदे ने मैं वेखिया एक बंदा बांगा तो पहला ही लोगों के घरां च तुरिया फिरदा है मैं क्या जरा पता ते करा ये बांगा तो पहला सरगियां वेले केड़ा फिरदा है लोगों के घरां च हजरत उमर फरमांदे ने मैं लोग के खड़ा हो गया मैं देखिया एक सीधा जिहा बंदा है उन्हें बुकल मारी है किसी के घर में झाड़ू फेर रहा है किसी के घर में पानी भर रहा है किसी दियां बकरियां चो रहा है पानी एक बुढ़ी जी माई दी मशक भर के ओदियां बकरियां चो के ये निकलिया जा रहा है मैं क्या जरा वेखा ते सही ये कौन है मेरे कोलों दी लंघ गया मैं आवाज दी है सरकार केड़ी है जड़ी अद्धी रात मेरे लोगों दी खिदमत कर रही है हजरत उमर आंदे ने मैं बुलाया ते वेखिया हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाहु अन्हु ये अबू बकर सी जड़ा लोकां दियां खिदमतां कर रहा है जड़ा बुढ़ियां माइयां दे पानी भर रहा है जड़ा बुढ़ियां माइयां दे खैमियां चो पखाने चुक के बाहर सुट रहा है ये वक्त दा हुक्मरान भी है ये नबी दा यार भी है ये खलीफातुल मुस्लिमीन भी है अमीरुल मोमिनीन भी है ओ मेरे दोस्ता अगे चलिया चल फरमांदे ने एक मेरे नबी दा यार प्यारा ना सुन सुन कंबदा कुफर सी सारा कंबदा सी ना ऐडा को डंडा होंदा सी हज़रत उमर दे हाथ 1.5 फुट दा ना ते जदों इंज करके हिलांदे सन ना कैसरो किसरा दे ऐवाना च लरदा तारी हो जांदा सी और कैसा उमर मैं की दसा असलम बयान करदा है एक दिन अद्धी रात दा वेला असी मदीने तो बाहर संगलाख इलाके के अंदर निकल गए मैं वेखिया एक आग बलन दी है इर्द गिर्द बच्चे बैठे ने एक बुढ़ी माई बैठी है ये बच्चे रो रहे ने माई लालच ला रही है हजरत उमर फरमांदे ने दूरों खड़ो के इजाजत मंगी अग वाले इजाजत है अज्ञान दी इजाजत है कि नहीं ये अम्मा जी कहदियां ने जे सही तरीके नाल आओ ते जी बिस्मिल्लाह नहीं ते नहीं आ सकते हो हजरत उमर चले गए वेख रहे ने ये बीबी को पूछ रहे ने ये बीबी ये बच्चे सौंदे क्यों नहीं ये बीबी आंदी है इन्हां बच्चियां नूं अज कई दिनां दे फाके ने ये हजरत उमर दे जी नूं रो रहे ने
میریاں تے عمر دیاں گلاں قیامت والے دن ہون گیاں. اسلم بیان کردے نے حضرت عمر بڑے گھبرائے بڑے پریشان ہوئے, چھتی چھتی بیت المال دے اندر آئے. اسلم نو کہن لگے اوے اسلم ذرا مینوں کنڈ تے بوری چکا دے. اے نوکر تے خادم کہندا ہے حضرت میں جو موجود ہاں اے بوریاں مینوں چکا دیو میری کنڈ تے رکھ دیو. عمر آندے نے اوے اسلم اج تے میرا پار چک لیں گا تے قیامت والے دن کون چکے گا؟ اج تے تو چک لیں گا. حضرت اسلم بیان کردے نے ضروری چیزاں لیاں آ کے اما جی دے کول لیا کے سامان رکھ دیتا. اسلم بیان کردے نے اساں اگ بالن دا انتظام کیتا. میں اپنی اکھاں دے نال ویکھیا حضرت عمر اس چولہے دے اندر پھوکا مار دے سن. مینوں انج معلوم ہوندا سی جویں تواں عمر دی داڑھی وچوں نکل رہا ہے. اے امیر المومنین نے 22 لاکھ مربع میل دے حکمران نے, لیکن فکر نہ ہے جے نہر فرات دے کنارے تے کتا تسا مر گیا رب دی عدالت دے اندر قیامت والے دن کی جواب دیواں گے. اس واسطے میرے دوستو کہنا پیندا ہے او ایک میرے نبی دا یار پیارا نہ سن سن کمبدا کفر سی سارا. او سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی. او ایک شرم حیا والا نسب العین ایک شرم حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت آکیتی جس دی حضرت علی ہر چمن چمن ہر کلی کلی. او سونا علی بہادر شیر خدا رب دا شیر سی کہ نہیں؟ اللہ اکبر. اللہ صحابہ دا مقام سمجھن دی توفیق دے. پر میں کدی کدی سوچنا کہ قیامت والے دن اینا پنگیاں چرسیاں والے ویکھ کے حضرت علی یہ نہ فرما دین یا اللہ سارا بیکار مال میرے لیے رکھیا سی, بیکار پنگ پی کے پتہ ہی کوئی نشے چ پت تے لوگ پتہ کنے کملیا او تیڑوں بھی ننگا پھرن گھروں بھی ننگا تے لوگ آندے نا نا انہاں نوں نہ کچھ کیا جے اے جڑے گھروں ننگے پھرن دے نا اے بھی کوئی راز ہے راز تے راز تے تو کڈ کے وکھان دیا بھی آ ہی راز. او کملیا جان دیا راز تے ہوندا چھپیا لکیا ہوندا راز او سارا کچھ کڈی پھر تو اجے بھی راز. اللہ ہدایت نصیب فرمائے. تے کئی ساڈے مسلمان ایسے نے وہ آندے نے نوابیاں دی مسیتے نہ جاؤ یہ سروں ننگیا نماز پڑھ دے تے انہوں نے آدیاں مسیتیں ٹوپیاں لیا کے رکھ چڑیاں تے میں آنا ویر ٹوپیاں تے لیا کے رکھ لئیاں ہی تینوں سر دا فکر پی گیا تے اے منہ واسطے داڑیاں بھی لیا کے ٹنگ دے بھی منہ ننگا کئی بھراواں دا ہوندا پتہ نہیں نماز ہوندی کہ نہیں داڑیاں لین لگی ہوئے چلو نماز پڑھنے کا کم از کم منہ تے داڑھی لا لین. اللہ ہدایت نصیب فرمائے نبی دی سنت نال پیار نصیب فرمائے. اور یارو کی دسا میں کی ہو رہا اس دنیا چ اے لوگ کی اولیاء اللہ دی توہین کر رہے ہیں. اسی ایک دن نا ساڈے علاقے چ پنڈ ہے سرائے مغل اور اتنے پنڈ کا ججا رات تقریر کر کے واپس آ رہا ہے ادھی رات دا ویلا تقریباً اے ویلا تے ایک قبر اتنے نا 15-20 ملنگ پوتے کھڑے نالے ڈھولکی پہ بجان تے نالے کچھ پڑھن پہ قبر والے دی روح نو ثواب پہنچان واسطے. تے میں ڈرائیور نو آخیا ذرا گڈی روکے نا پتہ کریے بھی یہ کتوں قرآن پڑھ رہا ہے بھی ایپا کہڑیاں پڑھ رہی ہیں پڑھ رہے ہیں. وہ جب گڈی سی روکی نا تے یقین جانو وہ پتا کی کہہ رہے سن ایک ساتھی نو یاد سی میں مینوں بھی یاد کرا دے کدی لوڑ ہی پی جاندی وہ پڑھے رہے سن ادھی رات دا ویلا تے کسے بزرگ دی قبر اتنے پڑھ اے رہے سن ڈاڈے دکھ پیا دینا ہے میرے ہاتھ دے کڑیا یہ ادھی رات نے پڑھ رہے حالانکہ کرنا کی چاہیے سی اور لیا موتا امام مالک پھڑ کے لیا میں تینوں کڈ کے وکھاواں کتاب الجنائز امام مالک رحمت اللہ علیہ لکھتے نے اما جی عائشہ صدیقہ تارا مدارا راوی نے اما جی فرماندیاں نے ایک دن میرے محمد دی واری میرے گھر اندر سی اے ماں کہہ رہی ہے میرے نبی دی واری ایک دن میرے گھر اندر سی. اور میرے دوستو رتی رتے دے رہن والے ہو گدوں نے واتوں آن والے ہو مسئلے تے سارے حل ہو گئے نے جڑا نبی مکے سن او صورتاں مکی جدو مدینے سن او صورتاں مدنی. اور انج سمجھ لے جدو میرا نبی بدر تے سی ادو مدینے نہیں سی
کہ ہے سی. اور جدو میرا نبی احد بھی سی ادو مدینے نہیں سی. اما عائشہ صدیقہ فرماندیاں نے میرے نبی دی واری میرے گھر اندر میں اپنے بستر تے لیٹ گئی. آپ فرماندیاں نے میرے نبی نے سمجھیا عائشہ سوں گی پر میں جاگ دی سی. دیکھیا تیرے مسلک کی تائید شروع تو ہو رہی ہے کیونکہ ایک بات میں واضح کر کے دسنا چاہنا وا. حنفی میرے بھائی حنفی ادو دے نے جدو امام ابو حنیفہ پیدا ہویا ہے. شافعی ادو بنے جدو امام شافعی پیدا ہوئے. مالکی ادو بنے جدو امام مالک پیدا ہوئے. حنبلی ادو بنے جدو امام احمد بن حنبل پیدا ہوئے. قادری ادو بنے جدو پیر جیلانی پیدا ہویا. اور دوستو اہل حدیث ادو دے نے جدو دی حدیث تے قرآن ہے. اللہ زندہ باد. دیکھو نا ساڈا مسلک اج دا نہیں بلکہ بابا دی آدم تو لگ گیا. ساڈے بندے ساڈے جماعت دے بندے بیبیاں مر جان گیاں پر غیر اللہ کے چکن گے نہیں. اللہ توحید والا عقیدہ ہر نو نصیب فرمائے. میرے بھائی اما جی فرماندیاں نے میرے نبی نے سمجھیا عائشہ سوں گی پر میں جاگ دی سی. اللہ دے نبی اٹھ کے بقیع قبرستان نو تر پے. اما جی فرماندیاں نے میرے نبی اگے اگے میں پیچھے پیچھے نال. اما عائشہ وضاحت فرماندیاں نے میرے نبی نو نہیں پتا میرے پیچھے کون آ رہا ہے. جگاں دے پیر بقیع قبرستان چ چلے گئے. آپ فرماندے نے اللہم اغفر لہم وارحمہم وعافہم واعف عنہم. اللہ جن بقیع چ ستے پے نے اللہ نہ سارے نو معاف کر دے. اور چاہیے دھیان سی نا بھی کسی بھی قبر تے جا کے بندہ کہے یا اللہ نو معاف کر دے اللہ نو جنت دے دے. قبر دیا سپاں بچھواں کو محفوظ فرما لے. پر وہ ملنگ پتا کی کہہ رہے سن ڈاڈے دکھ پیا دینا میرے ہاتھ دے اکڑیا بڑیاں وقتاں نال پایا پر حسن کوئی نہ چڑھیا. کر کے ڈھول نو میں ودیا کلمہ نبی دا پڑھیا اگے دگ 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 دگ. لے ولی واسطے دعا ہو رہی. الٹے ہو کہ اہل حدیث گستاخ نے وہابی بڑے گستاخ نے. دعا کرو اللہ کھرا مسلک ہر نصیب فرمائے. جے بے نظیر رہندی تے انشاءاللہ وہابی وہابی ہونے سن. پتہ کیوں چیزاں ہی انیاں مہنگیاں ہو گئے ختم دوانا ہی آسان نہیں رہ جانا. سکیاں مرچاں تے جو ختم دوانا ہوئے تے کڈیاں مہنگیاں نے. آلواں تے ختم دوانا ہوئے تے پھر پر انہاں کوڑیاں پھکیاں چیزاں تے ختم ہو جو پھردا ہی نہیں. یا پھردا حلوے تے یا کھیر تے یا مرغے تے. پھر سانو مولوی نا کئی مولوی انہاں دے ایڈے ایڈے ٹھڈ ایمان نال تے پھر سانو پتہ کی کہندے آ تانوں لگیا عشق دا تیر نہیں تائیوں قسمت دے وچ کھیر نہیں. سانو پھر انج کہندے آ. اللہ پاک قرآن حدیث قسمت فرمایا. اور میرے ویر قرآن اہل حدیثاں کولے آمنہ دے لال دا فرمان اہل حدیثاں کولے بخاری اہل حدیثاں کولے صحیح مسلم اہل حدیثاں کولے ابن ماجہ اہل حدیثاں کولے سنن نسائی سنن ابی داؤد جامع ترمذی. اور میں تانوں کی دساں مکہ اہل حدیثاں کولے مدینہ اہل حدیثاں کولے. ساڈی تیری نسبت دا ہی بڑا فرق ہے تے سانو افسوس نال کہنا پیندا ہے او کیڑا نقص تساں ساڈے نبی وچ ڈٹھا کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں جے توڑی نسبت توڑ مدینے والوں غیراں دے ول جوڑی. اور نبی کہڑا حسبوں سونا نسبوں سونا تے سونا آنو شانو اکلوں سونا تے شکلوں سونا تے سونا کل جہانوں. اور ایک بندہ آکھے میں حنفی ہاں بریلوی ہاں دیوبندی ہاں فلانا فلانا تے ریس ساڈے نال کرے جنہاں دا تعلق ہی ہمراں دے لال دے نال ہے. اور ساڈے مرشد دا نام کی ہے محمد صلی اللہ علیہ وسلم. ساڈے ہادی دا نام ہے جہاں کلمے چ نام ہے. اسی مرشد بنیا ہی انہوں جہاں کلمے چ نام ہے.
تے فیصلے قیامت والے دن ہون گے. آوازاں آندیاں پیاں نے یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم ولا یظلمون فتیلا. اللہ قیامت والے دن فرمان گے اوے لوگو اپنے اپنے اماماں دے جا کے پلے پڑ لو. جاؤ اپنے اماموں کو جاؤ. شافی امام شافی کو چلے جان گے, حنبلی امام احمد بن حنبل رحمہ اللہ کو چلے جان گے, مالکی ادھر چلے جان گے, حنفی ادھر چلے جان گے, اہل حدیث کھڑے ہون گے. اے اللہ پاک فرمان گے او اہل حدیثو تسی کیوں نہیں جاندے ہو؟ اسی اوتھے کہنا ہے یا اللہ سانو اے لوگ بے مرشدہ کہندے سن, ساڈا پیر کہندے سن کوئی نہیں, تے ساڈے کولوں پوچھ کے ویکھ لے ساڈے پیر دا نام ہی محمد. حافظ ابن کثیر رحمہ اللہ نے نا یہ ترجمہ کردیا پہلی بات یہ لکھی ہے ہذا اکبر شرف لاصحاب الحدیث, اہل حدیثاں واسطے سب تو وڈی بزرگی ہے انہاں دا امام ہی محمد ہے صلی اللہ. تے ساڈے بابا جی نے بھی آکھیا نا او کسے ہور نو ہور دی چاہو سی. ایتھے لوکی آندے نے جی کیڑی سرکار دے مرید ہو, کیڑی تہاڈی سرکار ہے؟ تے میں آنا ایکو ہی سرکار, سرکاراں دی سرکار ہی کلی. او کسے ہور نو ہور دی چاہو سی تے سانو چاہ اس بدر منیر دیے جدے نام دیاں قسماں رب کھاوے, جدی انگلی چن نو چیر دیے. او کھارے کھو جدا لب کرے مٹھے تم جگ وچ جدی تاثیر دیے. صبح شام سمسام غلام ہومی تے شرم اوس تائیں دامن گیر دیے. فرمان دے نے اللہ دے پاک پیغمبر دے چارے یار صدیق اکبر, عمر فاروق, عثمان غنی, حیدر قرار, ساری امت ایک پاسے, میرے نبی دے چارے یار ایک پاسے. تو میں دس رہا سی چوتھا یار میرے مصطفیٰ دا سونا علی بہادر شیر خدا, اور سونا لقب بھی جس دا اسد اللہ, سونا حق دا ولی نالے شیر جلی. اوے چارے میرے نبی دے بیلی, بیلی سن اے چارے میرے نبی دے بیلی, بلکہ 1,44,000 صحابہ اے سارے میرے نبی دے بیلی. اے تے پھل گلاب نے وانگ چمبیلی, او جڑا مندا نہیں ہے نہ چاراں نو شالا روندا پھرے او گلی گلی. او جڑا مندا نہیں اے نہ چاراں نو شالا پٹدا پھرے او گلی گلی. او جڑا مندا نہیں اے چاراں نو شالا پیندا پھرے او گلی گلی. ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی رضی اللہ عنہم ورضو عنہ اولئک حزب اللہ. دیکھ لے صحیح بخاری چ لکھیا ہے ایک دن میرے نبی کو بنو ازل تے بنو تارا قبیلے دے چند بندے آئے, آ کے میرے نبی نو کہندے نے سونیا سانو ذرا کاریے قرآن دیو نا جڑے سانو چل کے قرآن سنان, قرآن دی تبلیغ کرن. اے بے ایمان اتوں ہور بن کے آئے سن, وچوں ہور بن کے آئے سن. بھیجن والا آمنہ دا لال سارے نبیوں دا سردار بخاری چ لکھیا ہے میرے نبی نے 10 کاریاں دا انتخاب کیتا. اوے میرا زید تو چلا جا, میرا خبیب تو چلا جا, آسم تو چلا جا. آسم نو اس چھوٹے جے قابلے دا امیر بنا دیتا. انہاں بے ایماناں نے دھوکھا کیتا, دان آیا راستے وچ انہاں نے ہور بندے بٹھائے سن اللہ دے پاک پیغمبر دے یاراں دا. انہاں نے گھیرا پا لیا, صحابیاں دا گھیرا پا لیا, انہاں رب دیاں ولیاں دا گھیرا پا لیا. اور دوستو ایمان نال دسیا جے انہاں ولیاں نو پتہ سی دا لگ جانا, پتہ ہے سی تے آمنہ دے لال نو پتہ سی بھی اج دا لگ جانا. معلوم ہوندا رب نام دسے تے اپنے محبوب نو بھی نہیں دسدا, نام دسے تے کائنات دے ولیاں دے سرداراں نو بھی نہیں دسدا. اج کل دے سارے ولی میں صحابہ دی جُتی تو ٹول کوا چھڈا,
راہ دا لگ گئے صحابہ پہاڑی تے چڑھ گئے میرے نبی دے 8 یار لڑدے لڑدے شہید ہو گئے 8 قاری قرآن شہید ہو گئے حضرت آسم دی جدوں واری آئی انہاں بے ایماناں دا منصوبہ اے سی حضرت آسم دا سر قلم کر کے کھوپڑی اتار کے وچوں دماغ کٹ دیاں گے آسم دے سر دی کھوپڑی دا پیالہ بناواں گے اے دے شراب پیواں گے اپنے دل دی پیاس بجھاواں گے لیکن آسم جدوں شہید ہون لگے آسماناں والے منہ کر کے کہندے نے عرشاں والیا جویں میں تیرے دین دی حفاظت کیتی ہے اللہ تو میری لاش دی حفاظت فرما دے تے جدوں تعلق رب نال جڑیا ہوئے اللہ دی قسمیں گلاں بن جاندیاں نے ٹیلی فون دے نمبر صحیح ہون گلاں ہو جاندیاں نے کالاں مل جاندیاں نے تے جے نمبر ہی صحیح نہ ہون وچ بدعت شرک بڑی ہوئے ایک ہی جناب نمبر غلط ہوئے تے جنہ مرضی ڈال گھمائی جاؤ کدی بات نہیں ہوئے گی اتوں آواز آندی جے میرے نال گل کرنی تے پہلاں دل دا ماحول بھی صحیح کر ویکھ لے حضرت آسم آسماناں والے منہ کر کے کہندے نے عرشاں والیا اج میری لاش دی حفاظت فرما دے اللہ کریم جل جلالہ دی ذات اپنی ایک فوج نو حکم دیندے نے سپاہیاں نو حکم دیندے نے فوجیاں نو حکم دیندے نے اور رب دیاں فوجاں تے ہیں نہیں بڑیاں شمار چی کوئی نہیں اللہ ایک فوج نو حکم دیندے نے او ڈیمو تے مکھیو اج میرے نبی دے یار دی لاش دی حفاظت دی لوڑ پے گئی ہے آجو ذرا میدان دے حفاظت کر چھڈو اے ڈیمو تے مکھیاں میدان چ آ جاندیاں نے مولانا لکھدے نا فرماندے نے وا سبحان اللہ رب عالم تے مکھیاں ہی شاید کلائیاں لاش مبارک یار نبی دے او پہرے دار بٹھائیاں جے کوئی لاگے لاش دے آوے او زوروں ڈنگ چلاون کافر مشرک ظالم پاپی تے نیڑے مول نہ جاون اے مکھیاں میدان چ نے ڈیمو میدان چ نے اے کافر بے ایمان کہندے نے انہاں مکھیاں تے ڈیمو رات نو توڑی جانا ہے اسی آسم دا سر ضرور کرم کران گے اللہ فرماندے نے میں آسم دا جیوندا جاگدا رب یا اللہ رات دے کی بندوبست ہون گے فرماندے نے پھر آخر راتی می برسایا پھر آخر راتی می برسایا تس آسم لاش رڑائی پانی دے چھل لاش آسم دی رب جنت وچ پہنچائی اے میرے محمد دے صحابہ اور اجے یقین نہیں آ سمجھاواں بیگانیاں کولوں تعریف کروا کے بخا دیواں میرے نبی دے یار کیسے سن 9 ہجری حضرت علی رضی اللہ تعالی یمن چ گئے نے یمن چ ایک تئی قبیلہ ہے انہاں نال جنگ ہوندی ہے لڑائی ہوندی ہے اللہ فتح دے دیندے نے قیدی بھی ہو گئے وچ قیدیاں چ بیبییاں بھی قیدی ہویاں نے مال غنیمت بھی ہے اللہ دے نبی دے داماد حضرت علی رضی اللہ عنہ انہاں قیدیاں نو بن کے مدینے بھیج انہاں قیدیاں چ ایک قیدی ایک بی بی قیدی ہو کے آئی ہے اے میرے نبی نو آندی ہے میرا جڑا باپ ہے وہ فوت ہو چکا ہے میرا حفاظت کرنے والا نس گیا ہے اے کہندی ہے اللہ دے نبی نو کہندی ہے جے تو انا صحابہ دا سچا پیر ہے میں نہ کسے دی غلام بننا ہی نہ کسے نال نکاح کرنا ہی آپ فرماندے نے بی بی تو ہے کون ہے اے بی بی آندی ہے میرے بابے دا نام حاتم طائی سی جدیاں ثقافتاں بڑیاں مشہور نے اے بی بی آندی مینوں آزاد کر دیو میرے ویر ادی کولے پہنچا دیو آپ فرماندے نے ایک دن بھی گزریا دوسرا دن بھی گزریا مسجد نبوی دے سامنے جیل دے اندر حوالات دے اندر بی بی بندے اور بھی قیدی بند نے آخر میرے نبی فرماندے نے میرے صحابیو جاؤ اینو دے ویر ادی کولے چھڈ آؤ صحابہ چھڈن تر پیندے نے ادی بن حاتم اپنے ایمان دا خود واقعہ بیان کردے نے فرماندے نے میری صفانہ بہن اللہ دے پاک پیغمبر
پیغمبر دے سپاہیاں دے قابو آ گئی. جس ویلے چھڈن گئے میں ویکھیا تے ہوشاں اڈ گئیاں. میں اپنی بہن صفانہ نو آکھیا نی صفانہ آ جڑے نوجوان تینوں چھڈن آیا میں تے سمجھیا تو مر گئی ہوئے گی. جے مریوں نہ تے نہ مسلماناں نے تیری عزت ضرور لٹی ہوئے گی. ادی دی بہن صفانہ کہندی ہے وے میرے بغیرت ویر ادی سن لے آپ آ گئے ہو اپنے بیوی بچیاں نو لے آئے ہو مینوں پیچھے چھڈ آئے ہو ہن کہنا ہے انہاں نے تیری عزت لٹی ہوئے گی. وے ادی سن لے جیڑیاں عزتاں میں انہاں کولے مدینے جا کے ویکھیاں نے او تے مینوں تیرے گھر بھی کدی نصیب نہیں سی ہوئیاں. اے نبی عزتاں لٹن والا نہیں, اے نبی دے یار عزتاں لٹن والے نہیں, اے تے عزتاں دے رکھوالے نے. اے کہندا نہ نوجواناں نے کوئی چھیڑ چھاڑ تے ضرور کیتی ہوئے گی. ادی دی بہناں دی وے ادی سن لے اے کیسے ہیرے نے اللہ دی قسم انہاں دا تے مول ہی کوئی نہیں. آندی اے سن وے ویرا آ جڑے وانگ فقیراں تے نال میرے ہے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے. اور سر تے ٹوپیاں جڑیاں ہوئیاں. ہن تے اسی مولوی استری نہیں ٹوٹن دیندے تے صحابہ دی زندگی اور سر تے ٹوپیاں جڑیاں ہوئیاں تے پرزے پرزے لیراں چہرے چن بدر جیوں چمکن پر حالت وانگ فقیراں. اے ویرا لے گا نی مینوں تے لے نی مینوں ایڈے نے پولے پالے اکھ چک کے نہ مینوں نہیں تکیا اے ایڈے نے کرما والے وچ سفر دے مینوں بلاندے ایڈی نال نرمائی تی بین کر بولن مینوں یا جویں سمجھن مائی. اگے پتا کیا دی آندی وے ویرا انہاں دیاں کی تو صفتاں سندا تے ویکھ انہاں دا حالا ویکھن والا تے ایک پیر انہاں دا سونا نبی محمد آلہ. انہاں تے ویکھ لیائی انہاں دا پیر چل کے ویکھو ویکھن والا ہی. افسوس اس بات دا ہے بیگانے تعریفاں کردے نے تے اپنے گالیاں کڈدے نے. اے جے مسلمان نہیں بنی میرے نبی دے یاراں دی تعریف تے پل بن رہی ہے. اے ہی نہیں ایک بڈھا بابا تجربے کار بابا چٹی داڑھی والا حدیبیہ دے مقام تے میرے مصطفیٰ دے سامنے سفیر بن کے آیا اور واپس گیا. مکے والے کہنے لگے اوے بابا عروہ سنا کیسا منظر ہے کیسے حالات نے. عروہ دا گل سن لو مکے والے تواڈے ذہن چ کچھ اور سی میں کچھ اور دیکھ کے آیا. تسی تے سمجھیا نا ایویں ماڑے ماڑے لوگ نبی پاک نال جڑے نے جب کوئی گل بنی نس جان گے پر عروہ آندا اللہ دی قسم حالات ایسے نہیں. وہ آندے نے گل کی ویکھیا آندا سنو کہندے نے کہ عروہ سقفی قریشاں نو جا کے او کہ عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثال ہی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. اپنا نہیں اجے کفر تے اڑیا کفر تے پر میرے نبی دے یاراں دی تعریف کر رہا. کہندے نے کہ عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثال ہی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. انہاں آکھیا کیویں کہ کہندا گرن قطرے وضو دے او پج پج کے پکڑن آئی نبی دے یار او گرن قطرے وضو دے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نو ڈٹھا او گرے تھوک دی ایک چھٹ وی نہ زمین دے اُتے گرے تھوک دی ایک چھٹ وی نہ زمین دے اُتے میں ایسا کدی بھی پیارا نہیں ڈٹھا.
تے کتے عدی بن حاتم دی بہن تعریفاں کری عدی دی بہن نے واز کیتی میرے دوستو میرے بزرگو عدی دی واز عدی دے اوتے بہن دی واز دا اثر ہو گیا جب قسمت چنگی ہوئے گل بن جاندی کہ نہیں بنتی اب دیکھو حضرت عمر فاروق تلوار پھڑ کے جا رہے ہیں بہن نے قرآن سنا تو نبی دا خادم بن گیا اور یار جے قسمت ہوئے نا چنگی تے گل بن جاندی عدی فرماندے نے اسی مدینے نو تر پے جدوں مدینہ طیبہ پہنچے میں ویکھیا اللہ دے نبی ایک بڈھی جی مائی میرے نبی نو گلاں سنا رہی ہے آپ سنی جا رہے نے حضرت سنی جا رہے نے میں سمجھ گیا اے رب دا سچا نبی ہے رب دے نبی مینوں اپنے گھر لے گئے اور فرماندے نے عدی تیرے ذہن چ وے غریب غربا لوگ مسلمان نے آپ فرماندے نے عدی سن لے ایک وقت آئے گا ہیرا ایک دور دراز دا علاقہ ہے اتھوں تک دین پہنچ جائے گا اتھوں کلی عورت آئے گی راستے کو روکن والا نہیں ہوئے گا عدی کہندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ تے کی بنیا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میرے نبی دا صحابی سی چھوٹے جا قد نکا جا قد حضرت عمر فرماندے رضی اللہ تعالی عبداللہ ابن مسعود دا ایڈا چھوٹا قد سی اسی اگر بیٹھے ہوندے سن او کھڑے ہوندے سی تاں بھی ساتوں چھوٹے ہی معلوم ہوندے سی بالکل پست قد پر قیمتی کنا سی عبداللہ بن مسعود ابن امام کے درخت تے تیرے پیلا لان لیا مسواک لان لی تے صحابہ نو باریک باریک پنڈلیاں نظر آئیاں صحابہ دا ہاسا نکل گیا دیکھو نا عبداللہ دیاں پنڈلیاں ایویں جویں ٹٹیر دیاں لتاں ہوندیاں عبداللہ بن مسعود روندے ہوئے میرے نبی کو لے آئے آ کے آندے نے سونیا میریاں باریک لتاں بنائیاں نے تے عرشاں والے نے بنائیاں نے تواڈے یار ویکھ کے ہسدے نے آپ فرماندے نے عبداللہ انہاں نوں تیری قدر دا کی پتہ ہے آ میں دساں تیری کی قدر ہے ایک پاسے اود پہاڑ رکھ دیاں ایک پاسے تیری پنڈلی رکھ دیواں میرے نبی فرماندے نے اود پہاڑ نالوں تیری پنڈلی دا وزن زیادہ ہو جائے گا وہ کنے قیمتی صحابہ نے میرے مصطفیٰ دے کنے قیمتی صحابہ نے ایک صحابی نے میرے نبی دا اوپرلا بٹن کھلا دیکھیا ساری زندگی بند ہی نہیں کیتا ایک صحابی ایک خالی تے کھڑا ہے اللہ دے پاک پیغمبر پہلا لنگ گئے نے اے پیچھے کھڑا ہے لوگ کہندے نے بھئی اگے کیوں نہیں ہونا ہے کہندا اللہ دے نبی اتھوں لنگ کے گئے نے میں سوچ رہا واں رب دے نبی نے پہلا سجا پیر پرلی طرف رکھیا سی کہ کھبا جے جگاں دے پیر نے سجا پیر رکھیا سی تے میں بھی پہلا سجا ہی پیر رکھاں ایک صحابی ڈاچی تے بیٹھا ہے اللہ دے نبی دا صحابی ڈاچی تے بیٹھا ہے ایک مقام تے پہنچ دے نے اپنی اسواری تو اتر کے تھلے ایویں بہ جاندے نے بہ کے اٹھ کھلوندے نے اپنی اسواری تے پھر بہ جاندے نے اے لوگ پوچھدے نے ساتھی پوچھدے نے سرکار پیشاب بھی تے نہیں کیتا ایویں اٹھ کے بہ گئے ہو اے آندا ہے تانوں نہیں پتا ایتھے میرے مصطفیٰ نے پیشاب کیتا سی مینوں پیشاب تے نہیں آیا سی میں کہ چلو پونجی بہ کے اٹھ بیٹھنا وا اسے واسطے رب نے آکھیا فَإِنْ آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. السلام علیکم.